جنہوں اج کل اسپین بولا جاتا ہے، یعنی انگریزاں دا ملک، اس وقت اتھے اسلامی حکومت سی۔ اسپین دے علاقے تے جدوں اسلامی حکومت تے چیف جسٹس یعنی قاضی القضات اپنے مکان تو باہر نکلے نا اچانک، تے سامنے ایک کالے رنگ دا غلام دوڑدا آ رہی ہے، حبشی نوجوان سی تکڑا، تے کہنے لگا قاضی صاحب مجھے بچاؤ، قاضی صاحب مجھے بچاؤ، اے لوگ مینوں مارنا چاہندے نے، مینوں بچا لو۔ قاضی صاحب نے فوراً گھر دا دروازہ کھولا اور اس نوجوان نو اندر کمرے دے اندر بٹھایا۔ آپ نے اندے ہاتھ دھلائے، بڑے ادب نال اندے سامنے کھانا رکھیا۔ جدوں کھانا رکھیا نا تے اتنی دیر نو باہر دروازے تے دستک ہوئی، تے قاضی صاحب جدوں باہر نکلے نا، ایک ہجوم سی بہت بڑا، لوگ کہہ رہے نے قاضی صاحب تہاڈا اکلوتا بیٹا ہے، احمد دی لاش لے کے آئے۔ تے قاضی صاحب دے سامنے انہاں جدوں لاش چہرے تو پردہ ہٹایا تے قاضی صاحب دا ایک ہی بیٹا سی جن دی لاش انہاں دے ہتھاں تے سی، اور انہوں اٹھا کے لے سن۔ قاضی صاحب رو کے پوچھنے لگے میرے بیٹے نو کس نے قتل کیتا ہے؟ میرے بیٹے نے کسی دا کیا نقصان کیتا؟ کی جرم ہویا سی میرے بیٹے کو؟ کہنے لگے جی اسی ایک کالے رنگ دے حبشی نوجوان نے تواڈے پتر نو قتل کیتا ہے، اسی انہوں پکڑن دی بڑی کوشش کیتی، لیکن انہوں ظالم انسان انہاں گلیاں دے اندر کدے گم ہو گیا ہے، کسے مکان دے اندر چھپ گیا ہے، اس واسطے اسی انہیں پکڑ واسطے دوڑے ہاں، لیکن دو چار گلیاں گھومیا تو اتنے چھپ گیا، ساڑی نظریں تو اوجھل ہو گیا۔ قاضی صاحب فوراً آپ نے دروازہ پھر بند کیتا، اندر چلے گئے۔ جس کمرے دے اندر وہ کالے رنگ دا نوجوان جن دے سامنے کھانا رکھیا سی، آپ نے ان دی کنڈی باہروں بند کر دیتی تھی، فرمایا بولنا نہیں، آواز اچھی نہیں کرنی۔ آپ کنڈی بند کر کے باہر آئے اور اپنے اس بیٹے دی لاش نو وصول کیتا، کفن دفن دا انتظام کیتا اپنے ہتھاں دے نال۔ دوستان عزیز سلام دا عظیم قاضی نال روندے نال پتر نو کفن تے دفن دا تمام کرنے دے بعد رشتے دار آندے رہے، سجن بیلی آندے رہے، ہیلپ کردے رہے، مدد کردے رہے نہلان دے اندر، لیکن اس مکان دا دروازہ نہیں کھلیا۔ ہر بندے نے پوچھیا دروازہ کیوں نہیں کھول دے؟ فرمایا اے راز دی بات ہے، کوئی بندہ اندر نہ جائے، پابندی ہے۔ دوستان عزیز چونکہ قاضی صاحب میزبان سن، کسے بندے نے جرت نہیں کیتی اندر جان دی۔ قاضی صاحب نے اپنے پتر نو نہلایا، پھر کفن پہنایا، اپنے کندھیاں تے اٹھا کے جنازگاہ وچ لے کے گئے، جا کے جنازہ بھی پڑھایا۔ پھر جدوں کفن دے دفن کرنے دے بعد واپس اپنے گھر وچ آئے تے دوستان عزیز لوگ آندے رہے تعزیت واسطے، افسوس کرن واسطے۔ جو بندہ بھی آیا بڑا افسوس کر رہے ہیں، قاضی صاحب تہاڈا کلا بیٹا سی، او دا جرم بھی کوئی نہیں سی، مگر اس کالے رنگ دے حبشی نوجوان نے تہاڈے پتر نو قتل کر چھڈیا۔ دوستان عزیز قاضی صاحب تعزیت وصول کر دے رہے مگر زبانوں کچھ نہیں بولے۔ لوگ آندے رہے جاندے رہے، تانتا بندے آ رہیا۔ جدوں ادھی رات دا وقت ہو گیا، گھر لوگاں تو خالی ہو گیا، رشتہ دار بھی واپس مڑ گئے۔ ہن قاضی صاحب اس دروازے وچ آئے، جس دروازے دے اندر، جس مکان دے اندر نوجوان بیٹھے کالے رنگ دا، اندر داخل ہو کے کہنے لگے او نوجوانا جان لے تو کندی زندگی دا چراغ گل کر کے آئے، تو جان لے کس باپ نو بے سہارا کر کے آئے، تو جان لے کتے بیٹے دے گلے تے چھری چلا کے آئے، تو جان لے کس پتر باپ دا کلا واحد زندگی دا سہارا ختم کر کے آئے۔ دوستان عزیز کا وہ کالے رنگ دا نوجوان کہنے لگا میں تے نہیں جاندا۔ قاضی صاحب نے اپنے گریبان نو پکڑ کے فرمایا اس باپ دا سہارا چھینن والے اس باپ نو بے سہارا کرن والے میری آنکھیاں دا نور، میرے دل دا قرار قتل کرن والے میرے بیٹے دا جرم تے کوئی نہیں سی، میرے بیٹے نے تیرا نقصان تے کوئی نہیں سی کیتا، مگر تو جو کر لیا اسی مسلمان جنوں امان دینے اس تو پھر اعراض نہیں کر دے، منہ نہیں موڑ دے، او دے تے ظلم تے زیادتی نہیں کر دے۔ ہاتھ جوڑ کے فرمایا رات دے رہے جلدی نکل جا کدے پکڑیا نہ جاویں۔ اندازہ فرمائیے کتنا بڑا حوصلہ اسلام نے عنایت فرمایا۔ فرمایا تو میری اکھیاں دا چراغ گل کر کے آئے، میرے بیٹے نو قتل کر کے میرے گھر چ پناہ لین والیا، پر اسی مسلمان جنوں امان دے دئیے دوبارہ اس تو منہ نہیں موڑ دے، وعدہ خلافی نہیں کر دے۔ یہ وعدہ خلافی کرنا ساڈا شعار اور شیوا نہیں ہے، اس واسطے ایک مہربانی کر ہن جتنی جلدی ہو سکے دن نکلن تو پہلے نس جا، فرار ہو جا، لوگاں دی نظروں تو اوجھل ہو جا، کہ ایسا نہ ہوئے کہ لوگ تین پکڑ کے تو دن وقت جامی فرار ہونے واسطے لوگاں پکڑیا جامی، لوگ تین پکڑ کے گرفتار کر کے میرے کول لے آن تے پھر قاضی دی عدالت دے اندر تیرا فیصلہ آئے تے پھر میں نے فیصلہ قانون دے مطابق تیرے خلاف کرنا پہ جائے گا۔ اس واسطے رات دا وقت ہے تاکہ چھپ کے کدے نکل جا تیری جان بچ جائے۔ میری سرکار دے غلاموں کتنا بڑا حوصلہ ہے، کتنا بڑا صبر ہے
اور کتنا بڑا حق دا خیال سی کہ ذمی نے میرے کو پناہ لئی ہے۔ اور مسلمانوں جڑا ساڈی مسلمان دی امان دے اندر آ جائے اس دی جان عزت اور آبرو دا محافظ اسلام، اور اسلام دے منن والیاں واسطے، اسلام دے نام لیوا لوگاں واسطے یہ ضروری ہے کہ اسلام دے با کمال احکامات اور اپنی زندگی دا لازمی حصہ بنا۔